ملتی نہیں جس دی کوئی مثالے چانے عبداللہ داتے آمنہ دلالے چانے عبداللہ داتے آمنہ دلالے دنیا تے آیا جدو شاہد و جہان دا دنیا تے آیا جدو شاد و جہان دا کعبے دا خطیب سونا صاحب قرآن دا کعبے دا خطیب سونا صاحب قرآن دا کفر نو اج لوگو ملیا زوالے چان عبداللہ داتے آمنہ دلالے چانے عبداللہ داتے آمنہ دلالے چکیا غلیمہ جدو برکت آیا نے ویکھ کے غیران سب رہ گئیاں دائیاں نے ویکھ کے غیران سب رہ گئیاں دائیاں نے ہوگی غلیمہ خوشحالے چان عبداللہ داتے آمنہ دلالے چان عبداللہ داتے آمنہ دلالے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک دی اتباع کرنی ہے حقیقی کامیابی دی اندر یہ سنت دا سمر تینوں روزے جزا ملے گا متنی دی پیروی کر راضی اللہ ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا اگے کھڑا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا رب دے پیغام لے کے کل نبیاں کولے آیا جبرائیل نو خدا نے سب ملکتوں ودایا باغاں پکڑ کے تینوں در تے کھڑا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا روزے جزا ملے گا گل سنن والی سمجھن والی ہے سنت دا سمر تینوں روزے جزا ملے گا محشر نو رب نفسی کل انبیاء بولے سر ماں باپ بہن بھائی ایک دوجے تو لکے سر امت مدنی امت دی خاطر آقا امت لشاف محشر سجدے پہ آ ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا اور دنیا دے مسلکاں دی بچ وڑ کے لے تلاشی ہر مسلک دے اندر کمزوری نظر آسی پر اہل حدیث مسلک سب تو کھرا ملے گا سنت دا سمر تینوں روزے جزا ملے گا اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم